او دس پت، تیرا ہیڈ ڈاؤن کاس توں؟ چنگا بھلا ہسدا سی باؤنڈ کاس توں؟ آ جیہڑے دروازے وچ بورڈ چکی کھڑیا، میں چنگی طرح جاندا آں کون کاس توں۔ آ کجھ ایتھے چاندی چمکاؤنا چاہندے نیں، آ کجھ تینوں پھڑ تھلے لاؤنا چاہندے نیں، آ کجھ کنیا ایتھے بھکھے فیم دے نام تیرا لے کے آؤنا چاہندے نیں۔ مصیبت تاں مرداں تے پیندی رہندی اے، او دبی تے دنیا سواد لیندی اے۔ نالے جیہڑے رستے تے توں ٹریا، ایتھے بدنامی ہائی ریٹ ملوگی، نت کنٹروورسی کریٹ ملوگی، دھرماں دے نام تے ڈبیٹ ملوگی۔ جے سچ بولیں گا تاں ملو 295، جے کریں گا ترقی پت ہیٹ ملوگی۔ او نت کنٹروورسی کریٹ ملوگی، دھرماں دے نام تے ڈبیٹ ملوگی۔ جے سچ بولیں گا تاں ملو 295، جے کریں گا ترقی پت ہیٹ ملوگی۔ او لوک وٹے ماردے نیں پرے رکھاں تے، منٹاں وچ پہنچ جاندے ماواں ککھاں تے۔ تیری تے اوہدی ماں چ فرق اے کی؟ عقل ایہناں نوں چھیتی لیٹ ملوگی۔ نت کنٹروورسی کریٹ ملوگی، دھرماں دے نام تے ڈبیٹ ملوگی۔ جے سچ بولیں گا تاں ملو 295، جے کریں گا ترقی پت ہیٹ ملوگی۔ او لیڈر بناؤندے کہ آٹا ایہناں نوں، ووٹاں لے کے ماردے چماٹاں ایہناں نوں۔ پتہ نئیں ضمیر اودوں کتھے ہوندی اے، سالے بولدے نئیں، شرم دا گھاٹا ایہناں نوں۔